السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو جے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ ٹائم جیہڑا نا ہو گیا جے 10 وجے دا، تے تہانوں پتہ ہے کہ جیہڑا نا اسی اپنے ڈیرے، چیک کرو جی، ڈیرے مجھاں ساریاں بنھیاں نیں اندر، کیونکہ 10 وجے the time ہے، دوپہر ہو چلی اے، گرمی واہوا ہے۔ ادھر اپنا وچھیرا نکا راجا اوہ کھلوتے ہے، گھوڑی اپنی پٹھے کھا رہی اے۔ مجھاں ساریاں اندر نیں تے تسی آہندے ہونے ہو مجھاں اندر نیں تے ولاگ ایس ٹائم شروع۔ مجھاں شجھاں بنھ کھڑیاں نیں، کم شم باقی مکا کھڑیا۔ تے باقی ادھر موٹر وی چلدی اے۔ تہانوں پتہ ہے جیہڑا نا شٹالے نوں لایا پانی، کیونکہ شٹالے نوں سوکا لگ گیا سی۔ ادھر چیک کرو، چیک کرو، اوتھے لایا جے پانی۔ تے باقی ٹریکٹر وی سٹارٹ کھلوتے آ۔ جیہڑے پرانے ویور نیں اوہناں نوں تے پتہ ہے کہ جیہڑا وی ساڈا ٹریکٹر جیہڑا نا اوہ وی دھکا سٹارٹ خراب اے، جیہڑا نا اسی اوہنوں دھکا لا کے سٹارٹ کرنے آں تے بڑا رپھڑ بن جاندا۔ جے زمی واہندے ہووو، جے بند ہو جائے، فیر کسے دا ٹریکٹر لیاؤنا پیندا سٹارٹ کرانے واسطے۔ تے تد وقت جیہڑا نا ایہنوں کرانا، تہانوں میں کدوں دا پیا نا، 2-3 مہینے ہو چلے نیں، ایہنوں صحیح کرانے آں، صحیح کرانے آں، صحیح کرانے آں، پر جیہڑا نا ٹائم نہیں لگدا۔ تے اج اساں آکھیا چلو اج کرا کے ہی ہونا ٹریکٹر صحیح۔ تے اساں آکھیا چلو چلنے آں، اج چلنے آں تے جیہڑا ٹریکٹر صحیح کرانے آں۔ تے میں آکھیا چلو نالو نال تہانوں اپنی اج دی جیہڑا نا روٹین شیئر کرنے آں، ٹریکٹر صحیح کران دی کنا خرچہ آندا، سارا کجھ تہانوں ایس وقت دسنے آں، وچ دسنے آں۔ باقی جے جیہڑا میرا ولاگ ویکھے اینڈ تک، تہانوں پورا اوہدا مزہ۔ تے جیہڑا بھرا میرا چینل سبسکرائب نہیں کیتا وی، چھیتی چھیتی کر دیو سبسکرائب۔ ادھر اپنا وچھیرا ہے کھلوتیا راجا، ہے نا راجا؟ راجا چیک کرو، بڑی چھیتی چھیتی وڈا ہو رہیا ماشاءاللہ۔ ہتھ نہیں لان دیندا، بڑا تیز وچھیرا ہے۔ تے اپنا وڈا وچھیرا مجنوں جیہڑا، اوہ وی اندر بجھیا، اوہ وی تہانوں وکھا دینے آں۔ فیر چلنے آں ٹریکٹر لے کے، ٹریکٹر صحیح کران۔ ادھر مجنوں کھلوتے آ جی ہے۔ تے ادھر شہاب صاحب لگے نیں کھربی چ صاف صفائی کرن۔ ہیں شہاب، گرمی ہے کہ نہیں؟ تے ہن چلنے آں تایا ابو دے نال، تہانوں اپنی اج دے جیہڑا ٹریکٹر تے کنا خرچہ آندا سارا دساں گے۔ ٹریکٹر لے کے پہنچے جے، تہانوں اپڈیٹ دیندے رہنے آں۔ ٹریکٹر لے کے اپڑے جے، ہن جیہڑا مستری ہوراں نوں ایہدا دسنے آں بھئی دھکا سٹارٹ اے، ایہنوں صحیح کرنا سلف والا، تے فیر اوہ کر دیندے نیں۔ مستری ہوراں نوں پایا جیہڑا، اوہ آہندے نیں ایہنوں کرنے آں صحیح، تے نالو نال میں آکھیا تہانوں اپڈیٹ دیندے رہیے۔ تے ایہہ کوئی پتہ نہیں کنا خرچہ ہونا، کی کوئی حساب کتاب اے، تے پتہ نہیں سلف چلو نالو نال تہانوں دسدے رہنے آں، مستری ہوری نالو نال جیہڑا جو کجھ دسدے نیں۔ چلو جی، پیچ کسنا پچھوں ہو گیا۔ بیٹری کھول لئی جی ٹریکٹر دی، تے بیٹری دا نہیں مسئلہ ہے، مسئلہ اصل جیہڑا نا سلف دا ہے۔ ہن اوہ سلف پئے کھولدے نیں، ہن سلف کھول کے چیک کرنے آں صحیح ہوندا ہے کہ نہیں۔ ایہہ جے ٹریکٹر دا سلف، تے ہن جیہڑا نا ایہہ کھول کے چیک کرن لگے نیں ایہدے چ مسئلہ ہے کہ نہیں۔ لو بھائی، تسی سارے وی سوچدے ہونے ہو میں سکوٹر تے بہہ کے کتھے آ گیا اوتھے ٹریکٹر چھڈ کے۔ جیہڑا نا ٹائم تہانوں میں اس ٹائم دسیا سی 10 وجے جیہڑا وجے ہن، تے کوئی 10:15 اسی ایتھوں گئے ہاں دکان تے ٹریکٹر لے کے۔ ٹریکٹر صحیح کران گئے ہجے تے بھکھ واہوا لگ گئی سی، کیونکہ صبح دی روٹی کوئی نہیں سی کھادی۔ تے میں فیر تیب ہوری گئے ہن اوتھے دکان تے، تے اوتھے جیہڑا نا اس ٹائم تک سلف ہجے کھولیا ہی سی، تے ہجے کوئی نہیں سی پتہ لگا کہ کوئی حساب ہے کہ کنے کو کوئی پیسے بندے نیں، جیہڑا نا ککھ نہیں سی پتہ لگا۔ نہ ہن پتہ ہے۔ اسی اس ٹائم گھر گئے آں، گھر جا کے پہلاں تے روٹی کھادی اے، روٹی کھا کے تے ستے آں جھٹ۔ تے ٹائم جیہڑا جے ہن ہو گیا جے پورے 1 دا، 1 وجے آئے جے ڈیرے۔ پانی تہانوں پتہ لایا اے ادھر شٹالے نوں، تے بنگلے چیک کرو اینے وڈے وچ آئے نیں۔ تے شٹالے نوں پانی لایا جے، چیک کرو ایہہ کیارا پیچ گیا تے بجلی بند ہو گئی اے۔ ٹربائن اپنی موٹر اے، ٹربائن دی موٹر اے تے تد بعد جیہڑا نا بجلی بند ہو گئی اے تے چلنی ہن ہے کونی۔ ہن ٹریکٹر پہلاں لین جانے آں، فیر تہانوں اپڈیٹ جیہڑا کوئی خرچہ ہے دسنے آں۔ تے فیر جیہڑا نا آ کے ایس کیارے چ پانی لانے آں، ایس شٹالے نوں۔ ہن ڈیرے نوں چلنے آں۔ کیونکہ جیہڑا نا صحیح سوہی ہو گیا ٹریکٹر، سارا کجھ ٹھیک ہو گیا اے۔ ایہہ مینوں کوئی نہیں پتہ کنے پیسے دتے نیں، کی کوئی حساب کتاب اے۔ ہن چلنے آں ڈیرے۔ الحمدللہ جی، ٹریکٹر صحیح کرا کے لے آندا جے۔ تہانوں میں اگے وی دسیا جے، ٹریکٹر تے بیٹھیا ہاں تے ویڈیو میں بناندا ہاں، اس ٹائم میں تہانوں دسیا کہ ٹریکٹر جیہڑا نا صحیح کرا لیا تے جیویں صحیح ہو گیا تے جیویں پتہ تہانوں ویڈیو چ وکھایا، سیلف تے مار کے چیک کردے ہن۔ اسے ویلے میں ٹریکٹر لے تے آ گیا تے ابو نہیں پتہ کنے پیسے دتے نیں۔ تے باقی سیلف چ ہی مسئلہ سی بیٹری دا، تے اس ٹائم میں تہانوں دس رہیا سی، ٹھیک اے، جیہڑا ہوندا نا سیلف، ایہدے چ مسئلہ سی۔ ہن ایہہ صحیح کرایا جے، تے ہن جیہڑا نا پتہ نہیں خرچہ کنا آیا، تے ابو آندے نیں تے انہاں نوں پچھ کے تہانوں دسنے آں۔ تے باقی چیک کرو، گرمی واہوا ہو گئی اے، 2 وجے the time اے، ٹریکٹر بند کر چھڑیا۔ کیوں؟ ٹریکٹر سیلف سٹارٹ اے، جے دھکا سٹارٹ ہوندا تے ٹریکٹر سٹارٹ جانا سی۔ تے ہن باقی تالا کھولنے آں ڈیرے دا، ٹریکٹر نوں واڑنے اندر۔ تے جے ہن تہانوں سیلف مار کے سٹارٹ کر کے وکھانے آں۔ ہن میں کلا واں نا، میں کلا وی سٹارٹ کر سکنا ٹریکٹر۔ پر جیویں اساں دھکا سٹارٹ ہونا، کم از کم چار بندے ہون تد ٹریکٹر سٹارٹ ہونا کردا۔ پر ہن کلا بندہ وی کسے ٹریکٹر لے کے جانا ہووے کتے تے اوہ لے کے جا سکدا اے۔ اوہ کھلوتیا جے ٹریکٹر، بوہا شوہا کھول لیا۔ ہن ٹریکٹر واڑنے آں اندر۔ ٹریکٹر اتھے راجا ویکھن لگیا، ٹریکٹر صحیح ہو گیا لگدا اے۔ ویکھیو جی، ایہہ فائدہ جی سیلف دا۔ نیوٹرل، ہن چیک کریو جی، بسم اللہ۔ چیک کیتا جے؟ ایہہ جے سیلف دا فائدہ، میں کلا ہاں، سیلف سٹارٹ وی کر گیا۔ جے سیلف سٹارٹ نہ ہوندا، فیر چار بندے ہونے نا، تد ٹریکٹر سٹارٹ ہونا سی۔ ٹریکٹر واڑنے اندر تے ساری دوپہر لگ جانی سی جے اسی پنڈ نہ جاندے۔ ٹریکٹر صحیح ہو گیا بالکل، تہانوں وکھایا۔ ہن جیہڑا نا ٹریکٹر بند وی ہو جے، بٹن تے ہتھ رکھو، ٹریکٹر سٹارٹ۔ ہن تے ابو آندے نیں، تہانوں دسنے آں کنے دا کم ہویا اے، کنے چ ٹریکٹر صحیح ہویا اے۔ چیک کرو، تے ابو پئے آندے جی ہن سکوٹر تے۔ گرمی بڑی اے، مینوں 2 منٹ بہنا پے گیا، نہیں تے ہن گھر نس جانا سی پنڈ۔ ہن تے ابو آندے نیں تے تہانوں پچھ کے دسنے آں کنے پیسے لگے نیں ٹریکٹر تے آئے۔ گرمی نے مت مار چھڑی اے۔ اوئے، مساں ہی پرتے ہو۔ گرمی ہے کہ نہیں؟ سیک دوے کوئی نہیں۔ ہاں، ایتھے کی کرنا جے اینی گرمی چ؟ کنے پیسے لگے نیں؟ 2000؟ چلو ایہہ وے بٹن نال کلا بندہ کر تے لے کرے دا۔ چلو جی چلیے۔ چیک کرو جی، اگوں زیمیاں وچوں پے کے سدھا پنڈ ٹر جانا ہن۔ تے باقی تہانوں دس رہیا کنے دا ٹریکٹر صحیح ہویا، 2000 روپیہ لگا ہے تے کم ودھیا ہو گیا۔ تے باقی جیہڑا نا اج دا ولاگ اپنا بنایا ٹریکٹر صحیح کران دا، تے چھوٹا جیہا اج بالکل چھوٹا جیہا ولاگ بنایا، میں کہیا بندے بور نہ ہون۔ تے باقی جیہڑا نا تالا شالا مار چھڑیا، کم شم اپنا مک گیا، تے اوہ دھپے جا کے کھلوتے نیں۔ تے ہن میرا دل اے فٹافٹ ولاگ دا ایتھے کردے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگا نا لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔